هاي واجب القدر عزت ما قاری القصائد شین شہ ذکر مصائب ذاکری دنیا دا بہترین پیارا جہ نام ہر دل عزیز شخصیت جتنا بھی تعریف کی جائے ذاکر اپنی جگہ تے لیکن انسان ہونا بہت بڑا کمال ذاکری دنیا جا بہت پیارا جہ نام جناب مدثر اقبال جھامرا صاحب وہ آپ سے خطاب فرمائیں گے انہ دی آمد اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہم صلی علی محمد بالخصوص اج دے بانیان عبد الحمید ڈوگر اللہ دیتا ڈوگر جڑے بانی ہیں وہ دنیا تو چلے گئے انہاں دی بخشش واسطے اپنے اپنے مرحومین دی بخشش واسطے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد میں مشکور ہاں بھائی اپنے ڈھیر سارے ٹائم جو ٹائم گھڑ کے مجلس واسطے تشریف لائے اسی انتہائی مشکور ہیں مالک انہاں دی زبان وچ باخت وچ اضافہ فرماوے تو ہن تہاڈے سامنے ذاکر اہل بیت قاری القصائد شہنشاہ ذکر مصائب جناب مدثر اقبال جھامرا صاحب انہاں دی آمد تے بواز بلند صلوات پڑھو بھائی مومنو سیدہ بہت دور دا سفر کر کے آیا پاک ممبر دے کھڑا میری بچی ہسپتال ہے ملتان نسترے رپورٹا دیکھ سنگ دے وے سید دا کام نہیں پاک ممبر دے کھڑ کے جھوٹ مارنا خوم سمجھ کے حق سمجھ کے جتنے مومن بیٹھے ہو میں غریب سید دی تھوڑی تھوڑی مدد کر چھوڑے سو ایندا چار لاہور والی سیر تھوا کڈے سی نظر اللہ تے نیاز حسین مولا حسین دست دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائی فی حال الصوت وفی کل ذات صوت اللیل والنہار ولی محافظ قائد منصر دلیل معنا عطا تسکنہ ورزقہ تعن وتمتعہ فیہا طویلا رب صلی اللہ محمد و آل محمد و آجل فرج آل محمد ریاو قائم آل محمد ادرکنی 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 فی سبیل اللہ رب صلی اللہ محمد و آل محمد و آجل فرج آل محمد و آواز بلند صلوات صلوات پڑھنا عظیم عبادت کافی تعداد تشریف فرماؤ مل کے با جماعت باواز بلند صلوات نعرہ تکبیر خالق دے نام بلند تھوڑی جی کوشش کرو باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری قارو اذان نعرہ حیدری فلک شگاف نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری یا علی یا علی زندہ و سلامت رہو آباد تشاد رہو سب تو پہلے دعا ہے خالق کی کائنات بے نیاز بادشاہ تو سب تمام مومنین و مومنات دا اس دربار عظیم اچ ذکر پاک سٹورایا اللہ تعالیٰ اپنی بارگاہ اچ قبول فرماوے بانیان دا پر خلوص اے تمام ڈوگر برادری دی محنت میرے بھائی دا پر خلوص اے تمام نوکری نیاز ہدیہ پاک مخدوم اے کونین اپنی بارگاہ اچ قبول فرماوے بانیان دے جتنے لوائکین مرحومین اس فانی جہاں تو ٹر گئے مالک خالق درجات بلند فرماوے اس ذکر در صدقہ مالک خالق مرحومین نو آلہ آلیین جگہ نصیب فرماوے جتنے ماتمی عزادار دور نزدیک تو ٹرائے ہو مالک سب دی توفیقات اچھ اضافہ فرماوے مولا کنات نازک دورے جناب نو صدقہ محمد و آل محمد دا کسی کمینے دا محتاج نہ کرے جہرے بے اولاد ان مالک زندگیاں نے بیٹے عطا فرماوے امین سارے کہے قبولیت دا وقت ہوندے دو وقت ان مومن کو لو دعا مندی قبولیت دے ایک جدہ تُسا سارے مسلطے ہوندے ہو دو جدہ مجلس حسینے چاہوندے دعا مندی قبولیت دنا آئے مجلس امام حسین تو میں توڑے واسطے دعا پر مگدا امین ضرور رکھے مالک سب دی توفیقات اضافہ فرماوے میں نہ چیز دے کر مجل فاظ بار گئے رب العزت اچھ عبادت شمار ہوئے
जिंदगी भर दुआ कि करो हर मेंबर ते हर महफल की दुआ मंगदा चंगी प्यारी तो सोहनी दुआ लखन की को दुआ है सदा ही दुआ की करो मरिए हुसैन हुसैन करें दे उठी भी है नहीं एक बार सारे बोले मुड़ बेशक ना बोले उठी भी है अली अली करें दे बिना वजूद के सर जो कलाम करता है भाई क्या बात है भाई थोड़ी तो जिंदगी दराज हो रही जी भाई अली इमरान जी जिंदगी हो यानी धड़ नाल कोई नहीं सर कलाम कर रहे जद धड़ नाल ना हो ते सर कलाम करे तो सैयद ज़ादा वत उस कलाम की इज्जत के लिए होती है बिना वजूद के बिला तशबीह बिना वजूद के सर जो कलाम करता है फिर उस कलाम को अल्लाह सलाम करता है वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह सुभान अल्लाह बिना वजूद के भाई थोड़ा भी बोल सोना ठीक है चूंकि थके ढेर बैठे हो ठीक है थोड़ा भी बोल सो गुजारे चल जा सी बिना वजूद के सर जो कलाम करता है फिर उस कलाम को अल्लाह सलाम करता है जहान भर के यजीदों का हर जमाने में फकत हुसैन ही जीना हराम करता है वाह भाई वाह भाई वाह सदके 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 इन हाथ की खैर होवे इन हाथ की खैर होवे बिस्मिल्लाह करम बड़ी मेहरबानी पढ़ा हुसैन के सर ने कुरान नेजे पर पढ़ा हुसैन के सर ने कुरान नेजे पर यजीद सोच रहा है कि फिर कटा क्या है उस तय समझे ना मैं सर कट देता है चलिए अकबर दे बाबे ने कम केड़ा किया पढ़ा हुसैन के सर ने कुरान नेजे पर यजीद सोच रहा है कि फिर कटा क्या है ये दो सत्रह अलम अब्बास की कसम है सिर्फ तुहाड़ी तवज्जो दी खातर पढ़ी हैं मिसरे तो दो मैं हुण पढ़ने तो वेखना है बई आखिरी बंदे तई हथ बुलंद किमें नहीं आते हथ बुलंद हो सी अलम की छबी बरसी मैं क्या पढ़ा हुसैन के सर ने कुरान नेजे पर यजीद सोच रहा है कि फिर कटा क्या है मैं जाखा नोके सिना पे करके नोके सिना पे करके तिलावत बता दिया टूटा नहीं कुरान से रिश्ता हुसैन का वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह क्या कहने भाई सारे बोले भाई क्या बात है लो जी साढ़े ते होंगे एतराज किस गल दा जो ए शिया खैरुल बरिया फिक्के जाफरिया अली उन वली उल्ला पढ़न वाले ए हुसैन नाल वक्री मुहब्बत मवद्दत अकीदत हुसैन नाल वक्रा इश्क कर देन हुसैन बादशाह दी मार्फत दिल च रख देन हुसैन नाल वक्री मुहब्बत कर देन इस गल तो भाई जान साढ़े ते लोग इतराज़ कर देन सर चवै इतराज़ कर देन साढ़े ते फतवे लै देन मैं दो मिसरे पेश करना चाहना ते तोहफा देना रहा वसूल तो साफ करने ते वेख सके रंग वसूल कर दो तवज्जो दा तालिबा सर चवै ते ज़ेहन बेदार करे आखिरी बंदे ताई हलालिया मवालिया दा मजमा बावली तुसा भी बोलना है यकम पढ़दा पिया बशरते जिंदगी 184 साल इंशाल्लाह नौकरी 19 नूं डुम सईदा बशरते जिंदगी मैं बिस्मिल्लाह मैं ऐलान ना दई कीता ना जी जिंदगी दा होवे ताकि सैयद ज़्यादा बोल लैन भाई पता चले सर जो जी साढ़े ते इतराज़ होंगे भई ये हुसैन बादशाह नाल वखरी मुहब्बत मवद्दत अकीदत हुसैन नाल वखरा इश्क कर दे आ अगर साढ़े ते इतराज़ कर दें साढ़े ते फतवे लेने वत असा हुसैन नाल इश्क कर दिया किसे कोलो सुने तो असा हुसैन नाल इश्क कीता है साढ़े ते फतवा ना ला सजदा रुका हुआ है सजदा रुका हुआ है पांच बंदे भी बोले तलम दी कसम राजियां सजदा रुका हुआ है सजदा रुका हुआ है शाह किबला तौन का फतवा लगा रसूल पे इश्क हुसैन का बोली तेरा बोलन 14 नु पसंद है उचे हादरी सदके सदके मेहरबानी जी लख रहा का सजदा रुका हुआ है शाह किबला तौन का फतवा लगा रसूल पे इश्के बड़ी मेहरबानी ये मैं हुसैन का मकाम दसे हुसैन बादशाह का मकाम दसे चलो मन लाने दी मैं
دسا بھائی جڑے یا حسین کر دیں انہاں دا جذبہ کی ہے، انہاں دی عقیدت حسین بادشاہ نال کیڑی ہے؟ کچھ زائرین گئے ہیں جڑے واپس آ رہے ہیں، کچھ ہن چیلم تے جا رہے ہیں۔ مومن دی کربلا جا کے دو خواہش ہیں، میں دسن لگا علم دی قسم ہے۔ کیڑی خواہش؟ پہلی خواہش ماتمی دی، آزادار دی، جڑا چیلم تے جاندا ہے یا دس محرم جڑا حسین بادشاہ دے کول کردا ہے، جڑا زیارات تے جاندا ہے، او دی دو خواہشات ہیں۔ پہلی خواہش حسین بادشاہ دی زری دا سالہ بولو تے دعا منگو مالک سب نو لے جانا۔ پہلی خواہش حسین بادشاہ دی زری دا سلام۔ دوجی خواہش مارکیٹ تر جانا ہے، سر چوے مارکیٹ تر گیا تے خواہش کیڑی ہوندی ہے؟ میں پیادہ ایک بے کفن کے شہر کا اعجاز دیکھیے، اعجاز دے میں نہیں ہوندے معجزہ، ایک بے کفن کے شہر کا اعجاز دیکھیے۔ ہر شخص چاہتا ہے کفن کربلا کا ہو، چاہتا ہے نا ہر بندہ۔ اچھا چلو ویڈیو ہو رہی ہے، ڈوگر برادری دے ڈیرے تے کھڑو کے مجلس علاج مدثر اقبال کائنات دے مسلمانوں نو ایک چیلنج پہ کردا ہے، کیڑا آوان اس تو وڈی ساڈے کول قسم ہی کوئی نہیں۔ مدثر اقبال لائیو مجلس چل رہی ہے، مدثر اقبال تیرے نال وعدہ پہ کردا ہے، دکان تے میں لے وینا، خرچہ میں کردا، عزادار علی ہمت تو اونچا کر، علم تے ہاتھ رکھ کے پیادہ سار چے وے ذمہ دار کرائے، تواڈی تھکاوٹ چا کے مکرو دے ویڑے چ پہ گیا نا، علم تے ہاتھ رکھ کے پیادہ، خرچہ عمران بھائی میں کردا، دکان تے میں لے وینا، مسلمان عزادار علی ہمت تو اونچا کر۔ کیڑی ہمت نہیں کسی کی عزادار کے سوا، کیڑی ہمت نہیں کسی کی عزادار کے سوا، اپنا کفن جو موت سے پہلے خرید لے۔ واہ بھائی واہ، کسی دی ہے ہمت؟ کسی مسلمان دی جرات ہے ہمت نہیں کسی؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کسی دی ہمت ہے بھائی؟ ہمت نہیں کسی کی عزادار کے سوا، اپنا کفن جو موت سے پہلے خرید لے۔ چلو دسا قبر کیا ہے، توجہ میرے پاس کرائے۔ منکر کے لیے قبر اندھیری سی گلی ہے بھائی جان، منکر کے لیے قبر اندھیری سی گلی ہے۔ او تواڈی وی گل کرنا، پہلے مدثر اقبال اپنی گل کردا ہے، میرے واسطے کیا ہے؟ میں ماتمی ہاں، پہلے عزادار ہاں، پھر ذاکر ہاں، پہلے مومن ہے، سر چو ہے۔ منکر کے لیے قبر اندھیری سی گلی ہے، چلو ہوں تہانوں نال لینا، اسی جتنے مومن ہاں جتنے عزادار ہاں ساڈے واسطے کیا ہے؟ منکر کے لیے قبر، ستر میں پڑھنی ہے، ہر ہاتھ بلند ہو سی۔ منکر کے لیے قبر اندھیری سی گلی ہے، مومن کے لیے حجرے دیدار علی ہے۔ بولے جی تھوڑا جہا، بولے جی سارے بولے، حیدری واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا کہنے بھائی۔ سلونی دے ممبر تے سلونی دا وارث علی مرتضی تشریف فرمائیں، توجہ میرے پاس کرے۔ علی بادشاہ فرمایا سلونی سلونی قبل ان تفقدونی، پوچھو میں علی کو لو اس کائنات دے راز۔ اس دور دے لوگ آویں نا، میں قصیدے دی سرحد تے آ گیا، میں تہاڈا تجسس ویکھ رہا، توجہ میرے پاس کرائے۔ اس دور دے لوگ آویں نا تے آن کے آکھے نا، یا علی دسو میری مشت وچ بند کیا ہے، یا علی دسو میری پگ دے ول کتنے، یا علی تسا کائنات دے ہر راز تو واقف، دسو میں اج کھاونا کیا ہے۔ ممبر دی قسم ہے، اج دے دور دا انگریز آ دے، میں ہوں علی دے قدم تے ہاتھ لا کے آکھا، مولا دسو عرش تے ونجن دا راہ کیڑا ہے، عرش تے ونجن دا راہ کیڑا ہے۔ لو بھائی، جناب سلمان صاحب ایمان لوگوں کے پاس دیکھ کے دن، جی علی کو پوچھنا ہے نا، وتے نکیاں گلیں میرے مرشد کو نہ پوچھو، پوچھنی تو کو وڈی گل پوچھو۔ آ دن کے پوچھئے، جناب سلمان جڑا لوگوں کو مشورہ دیتا ہے، سارے کی اجازت ہے میں جناب نو سناوا؟ بھائی جگہ ہے بھائی، بڑی مہربانی، تواڈی زندگی دراز ہوئے، توجہ دا طالبہ لین جانے، مولا حسین جانے، جڑی گل کیتی ہے
आखिरी मनी तई तवज्जो तालिबान जनाब सलमाना दिन अली को पुछना है तवत ए गल पुछो आ दिन की पुछिए जेडी जनाब सलमान ने गल की ते सारे दी इजाजत है जनाब नु सुनावा क्या है मोहम्मद क्या है खुदा ए मौला अली जान दे क्या है मोहम्मद क्या है खुदा ए मौला अली जान दे क्या है मोहम्मद क्या है खुदा मैं सिर्फ लफ सुना लफ थके ढेरा सिर्फ मैं लफ सुना ने ए मौला है क्या है मोहम्मद जान दे क्या ला अला क्या है सल्ले अला ए मौला अली जान वाह भाई वाह बड़ी मेहरबानी थोड़ी जिंदगी में बड़ी जिंदगी हुई अली सामने मौजूद जनाब सलमान अद्दीन ये गल पुछो अली को कमले हो पग दे वल पे पुछ दे हो आदिन दसा तेरा मुर्शद अली होर की जानदा है भाई अलम दवास्ते मैं सुर नहीं मैं लफ सुना लफ्स से गौर करे मैं लफ्स की दुआ चाहिए मैं तुहानू दुआ करके वैसा जिंदगी दराजो ने भाई आदिन दसा तेरा अली क्या जान दे जनाब सलमान सीने ते हाथ मार के आओ मैं तुम दसा वा अली क्या जान दे ते वेख के पै दे भाई कि फलक मैं दुनिया बनी है वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह हैदरी यार यार फिर आखो भाई कि वे फलक वाले जादे चली है को ए महके में दुनिया बड़ी है जमीन ते ए मुर्दे जवेंदा खुदा दी जगह ते बुलेंदा रहा वाह भाई वाह वाह भाई वाह बड़ी मेहरबानी की वे ए फलक वाली चादर चनी है इक ए महके में दुनिया बनी है जमी ते ए मुर्दे खुदा के जगह ते बलेदार काए कि में आया आदम दे पुतले चसा ए मौला अली हाय हाय गल कर गया कीने आया आदम दे पुतले सा हाय हाय या अली या अली बिस्मिल्लाह करा अली के नाम को अपनी पसंद रखा कर हां अगर नहीं तो अपनी जुबान बंद रखा कर तू चाहता है कि दुनिया में सरफराजी हो तो अली के नाम का नारा बुलंद रखा हां हां हैदरी वाह भाई वाह याली याली जिंदगी हमने जिंदगी हमने सोना बोलियो आखिरी बने दई तवज्जो दा तालिबान आदिन दसा तेरा मुर्शद अली होर की जानदा है देखिया दिन मैं तुहानू हुणे दसा ना कौन प्यार है ईमान दे दा दर्जा दा मालिक जिंदे कोल मैडल है मिन्ना आलल बैत दा बोलना है थोड़ा जा जनाब सलमान साहब ईमान आदिन आओ मैं तुम दसा अली जानता क्या है अली क्या जान दे लोग आदि अली क्या जान दे दुनिया नु अली किवें जान दे ते उस वेले जनाब सलमान वेख के पै दिन भाई किवें सूली ते सदी रूह मिली है आदम को हवा मिली है
भाई वाह, नहीं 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 ना ना इंज नहीं, इंज नहीं, इंज नहीं, मैं थोनू वास्ते पे देना हुण, मैं बेशक ना रुकसा, मेरी 17 नाल सफर कर दिया भाई, आखिर तेरे रिजल्ट देसा, तवज्जो दे तालिबा, रुकना नहीं सर जाओ, मैं गल गया कि भाई किवे सुन ते सदी रूठ लिए शौक मूसा द पूरा थिया ए मौला अली वाह भाई वाह फर्श ते ऊम अल्लाह को देखा ए हाई शौक मूसा दा अल्लाह को देखा किवे शौक मूसा दा पूरा थया ए कौन जान दे वाह भाई वाह दरबार आई खजा खज भरे होया आदिन अच्छा समझ गए अली कायनात दे हर राज तो वाकिफ है जनाब सुलेमान आदिन आओ मैं तो अन्न समझ जितने तुसी दरबार च खड़े नहीं अली अगली हकीकत तो भी वाकिफ है आदिन है असा तो आ गए हैं अली की वाकिफ फिर सादे तो उस पे जनाब सुलेमान वेख वेख के पे आदिन भाई हे कौनी दे दरदा हकीके जवाले हे केड़ा हरामी ते कौन है हलाले दे दरदा वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह सदके सदके फिर आको भाई हा हा हे कौनी दे दरदा चंगी अम्मा केड़ा वेबाला के केन करमा ते केन केने इदा चंगी अम्मा ते केड़े बंदे द प्यूला पता ए मौला अली बड़ी मेहरबानी बड़ी मेहरबानी बड़ी मेहरबानी उम्मीद तू ज्यादा सोना बोलियो राजी हाँ अमीर अल मोमिनीन राजी ने नहीं भाई नहीं है कसीदा पढ़ना छड़ दे है कसीदा पढ़ना जी बिस्मिल्लाह बड़ी मेहरबानी क्या बात है भाई साउंड वाले तेरी जिंदगी होवे तुहाडे वेड़े वसन जितने मातमी बैठे आजादार बैठे मैं उन्होंने उन्होंने मकाम दसावा उन्होंने उन्हों की शान सुनावा मेहरबानी भाई साहब 487 तो है तर्न सुनन दी खातिर अच्छा जी मैं बिस्मिल्लाह कर जिंदगी हो गई मौला अली दी आमद दा कसीदा सुनाने अच्छा बिस्मिल्लाह बैठ बैठो इंशाल्लाह मालिक तुम्हारी जिंदगी दराज कर जितने बैठे ना सरदार मैं इन्हें इन्हें दा मकाम सुनावा सारे दी इजाजत है जनाब नु सुनावा जमाने ते बुलंद रुतबा अली हुब दारा दे जमाने ते बुलंद रुतबा अली हुब दारा दे जमाने ते बुलंद रुतबा जमाने ते बुलंद रुतबा अली दे हुबदारां दा है अली दे हुबदारां दा है हे सहार हर मोमन को ए 14 सरदारां दा है जमाने ते बुलंद रुतबा सदके पूरा कर गई सुनाना ने आसना एक बंदा अपने अमाल नामे चाके रिजवानी जन्नत को लै वे कहते ऐ मेरे अमाल नामे चेक करो मैनू बड़ी जल्दी है मैं जन्नत वेना उन्हें आख्या रुक जा ये जन्नत ते तेरा नानका वेड़ा नहीं अदे वेखो मेरी नमाजा 217 पढ़ के तुसी चुप करनी है 217 पढ़ के आखिरी बंदे तक हाथ बुला दो मेरी नमाजा वेखो हम आख्या वेख रहे हैं
پھر بھی تو جنت نہیں جا سکتا، سر چوے جنت نہیں جا سکتا۔ آدھے دسو اے میں نمازہ پڑھیاں روزے رکھے، اے میری نمازہ دیکھو یار میں نمازہ پڑھیاں پو دیا نمازہ پڑھیاں تے پھر بھی تسی آدھے پہ ہو، ہاں جی پھر بھی تسی آدھے پہ ہو جنت نہیں جا سکتے، وجہ کیڑی ہے؟ رضوان جنت ادھے پاسے ویکھ کے پیادر بھائی ہاں تزا ایک نماز کیتے کبھی بھی سہارا ناراض کیتے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، آدھے میرے کول کی ہوئے ویکھ کے دل سینے ویکھ کے پیادر بھائی ہاں تزا ایک نماز کیتے تبھی بھی سہارا تیلی مولا نہیں منیا اس لئے انکارا دے، تیلی مولا نہیں منیا اس لئے انکارا دے، ٹھکانا وچ دو دکھ دے علی دیا غدارا دے، زمانی دے بلا در دبا سر گے بھائی جیو علی کی قسم علی کے حب دار جائیں گے اللہ دیکھو نا، جنت پہ کھڑی زہرا یہ کہتی ہے جنت میں میرے حسین کے عزادار، غاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو جنت کی سکی جیو کلی ڈھونڈ رہے ہو، ارے ملنا ہے علی سے تو معراج پہ جاؤ، تم لوگ نمازوں میں علی ڈھونڈ رہے ہو، زندگی دراز بھائی گل کیتی ہے، چلو میں شیر پڑھدا، آدھے جنت کیوں نہیں جان دے دے سر چوے بھائی شیر پڑھن لگا بھائی زبائی پڑھیے تو میں آخیا بھائی پہلے ہوں یہ شیر پڑھوں گا، سر چوے آدھے جنت کیوں نہیں جان دے، کیوں نہیں جان دے بانی جنت ویکھ کے پیادر بھائی ہاں جلوس تسرا کے دے رہے علی نو بھوک دے رہے، ہاں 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 واہ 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 بھائی حق علی حق علی حق علی حق علی، آدھے کیوں نہیں جان دے دے رضوان جنت ویکھ کے پیادر بھائی ہاں جلوس تسرا کے دے رہے علی نو بھوک دے رہے، علی نو بھوک دے رہے جنت نہیں جا سکتے حق حق دارا دے، جنت نہیں جا سکدے حق حق دارا دے، جنت نہیں جا سکدے حق حق دارا دے، جنت دا کل رقبا فقط عزادارا دے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ، پیچھے ایک اور بندہ آیا ہوں جا جی شیر سننا ہے، عمال نامے مکمل سجے ہاتھ تھے رضوان جنت نو پیش کیتے، عمال نامے چمے ہاں نہ لے انہیں دیکھے تو کچھ نشانیاں ملیاں، ہاں نشانیاں میں دسنیاں علم دا واسطہ سمجھنا، تسیں کیسی نشانیاں سینے تے بھی نشان کنڈ تے بھی نشان، سینے تے بھی نشان کنڈ تے بھی نشان، رضوان جنت دی تے وچ گل ہی نہیں جڑی انہاں گل کیتی ہے، انہاں نے کیا کہے آؤ سامنے جنت دے دروازے ہی اندر ٹر جا جواناں نے جنت دے سردار حسنین شریفین کریمین تیرا انتظار کر رہے ہیں، نبی نے آخیا بھائی حسن تے حسین جواناں نے جنت دے سردار ہیں، تو تہانوں خوش ہونا چاہیے، ٹر جا اے بندہ چاچا ٹر گیا جڑا کھڑوتا نہیں وہ ویکھیا تے یار اس نو بھیجے نے میں نے روکے نے، وہ بھی مسلمان میں بھی مسلمان، وہ بھی نماز پڑھ دائی میں بھی، وہ بھی روزے رکھ دائی ماں بھی، اس بھی حج کیتا میں بھی، وہ بھی زکات دین دائی میں بھی، وجہ کے لیے ہون سار چوہے تے زینے بیدار کرائے اندر کون انتظار کر رہے ہیں جوانان جنت دے سردار حسنین شریفین کریمین، انہاں کہ گل تیری منن والی ہے لیکن گل سن او بندہ کیوں گئے
آدھے کیوں گئے ہو بندہ میں نے دسو بندہ کیوں گئے اس ویلے رضوان جنت ادھے پاس ویک آدھے نہ آدھے نہ سنے ویک کے پیادے بھائی ہاں اے بندہ ایڈی کالی جو پاس ہویا ادھا زامن عباس ہویا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے جا ماشاء اللہ خیر ہونے میں ہن پہلے ایک ویری کافی دور ہوا تاکہ بندے دے ذہن وچ گل آ جاوے حبداراں دا ہے چودہ سرداراں دا ہے علی دے غداراں دا ہے فقط آزاداراں دا ہے ایک کافی چلدا پیا ہے آزاداراں دا ہے حبداراں دا ہے غداراں دا ہے سرداراں دا ہے ایک کافی بچلدا ہے سر جو مگر کیا کی بھائی ہاں اے بندہ ہر گل چ پاس ہے انا دا من عباس ہے انا دا من عباس ہے سوال ہی تو نہیں پوچھنے ہیں حکم سرکار دا ہے سوال ہی تو نہیں پوچھنے ہیں حکم سرکار دا ہے سوال ہی تو نہیں پوچھنے حکم سرکار دا ہے سوال ہی تو نہیں پوچھنے حکم سرکار دا ہے جنت ہی کو بھیج دیو ہاں اے بندہ پنج بارہ دا ہے زندگی اندراز کیا لمبا کرو زندگی اندراز جی ہاں زندگی ہونے تو آنے ویڑے وسن بھائی راضی تو بیٹھے ہو نا چلو اچھا یہ راضی بیٹھے ہو ایک قصیدہ ہور سنا ما جاؤ اچھا میں بسم اللہ کرنا تو آنی زندگی ہوئے میں نوکری دھما اچھا اچھا پڑھ لیں قصیدہ ایک پڑھ دینا مالک تواری چھوڑ دے بیٹا قصیدہ پڑھنا جی لین جانے مولا حسین جانے سر چو تو ذہن بیدار کرو الف دے نال امیر چ لکھیا ہے الف دے نال امیر چ لکھیا ہے ویک زوار اخیر چ لکھیا ہے الف دے نال امیر چ لکھیا ہے ویک زوار اخیر چ لکھیا ہے وعدے عین دے نال علی کو لکھ کے غین دے نال غدیر چ لکھیا ہے دو سطر پڑھدا یا علی یا علی زندگی تواڈی دراز ہوے تواڈے بڑے وسے ایک شعر میں پڑھسا او تو بزرگاں دے حکم دی تعمیل ذکر مصاحب طالب دعا مالک تواڈی زندگی دراز سناوے تواڈے بڑے وسے لو جی قصیدہ قرآن دی روح نال ایک شعر پڑھنا ہے تو قرآن دی روح نال پڑھنے لگا آواز توحید ہے یہ کیڑی یا ایھا الرسول بلغ ما انزل علیک من ربک و ان لم تفعل فما بلغت رسالت واللہ یعصمک من الناس پہنچا دے پیغام اگر یہ پیغام نہ پہنچایا تو رسالت دا ایک ویری بولا ہے رسالت دا کوئی کام نہ کیتا جیویں پیغام آیا ہے اس سے دے تحت میں قصیدہ پڑھنا چاہنا سارے دی اجازت ہے جناب سنا وا سروے حکم سنا چا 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 سرور حکم سنا یا ایہ رسول بلغ ما حکم حکم سنا چا سرور حکم سنا چا سرور حکم سنا چا سرور حکم سنا چا سرور حکم سنا چا چلن جاتا ایک ہاتھ نے ایک ہاتھ نے ایک ہاتھ کو اتنا پسند کیا جتنا خدا نے چاہا تھا اتنا بلند کیا سروے حکم سنا چا سروے حکم سنا چا سروے حکم سنا چا اے روح عدم کا چا اتنا پہ گئے لیدہ ارہا
مہربانی جی بڑی مہربانی تاری زندگی ہوے بھائی تاری زندگی ہوے سب آدھے میرے بستے رہے میں جھا نبی دے اے نور عین کھلیا اے گلے جان دو نا بھیجیا نبی دے اے نور عین بھیجے جناب زہرا دی چین بھیجے اے سید خالی بہانہ بنے اے رزق مولا حسین بھیجے سنی اللہ جو نے بھائی نبی علیہ سلطان نے ترکھے ترکھے سواریاں دے پلان لہا لائے پلان ستر پلہان دا ممبر بنا کے نا حکل مار کے پیا دینی یا علی الیا یعنی سرائی کی چاکھا یا علی اڈائیا میرے قریب آؤ علی قریب آئے براد ہاتھ ناپ کے بلند کر لگے آواز توحید آئیے میرا سونا محمد علی دی ولایت دا اعلان کرنی اعلان تو پہلے ہی کم کریں ایک گل دا خیال کریں مالک خالق پڑھنا نہ کیڑی گل دا خیال آواز توحید آئیے بھائی کسی کسی دی ماہ شریف ہے سارے کو آزما جا اعلان تو پہلے نارا علی دلا جا زندگی بڑی مہربانی رزق کی آج میرے گھر جو فراوانی ہے یا علی آپ کے بچوں کی مہربانی ہے تھوڑی زندگیوں میں تھوڑے بیڑے وسن لو جی ایک سطر پڑھنی ہے بزرگوں کے حکم دی تعمیل کرنے لگا لین جانے مولا حسین جانے توجہ میرے پاس کرا دن رات دے پروگرام اے جان بہتر جان دیو ٹھیک ہے میں ایک ستر جناب سنے نا تے ویکھیا نوکر دے پاسے تانوں دیر تے نہیں نہ ہو رہی میں اپنے خلوص نال محبت نال نوکری پیش پہ کردا مالک تاری زندگی دراز سناوے تھوڑے ویلے وسن آباد تشاد رہو ایک ستر میں بزرگوں بزرگوں کے حصے کی سنوائنا لین جانے مولا حسین جانے سارے کی اجازت ہے جناب سنا پچھلے لگائے سنا جناب نو
تھوڑی زندگی ہوئے بھائی لین جانے مولا حسین جانے ایک ستر بزرگ دے حکم دی تعمیر پڑھنا چاہنا آخر بنے تائیں سر چودھویں بیدار گلو میں گھر کیا کی بھائی میمت اینن عرب دے اندر دین کچا رنگ لایا میمت اینن عرب دے اندر دین کچا رنگ لایا رنگ لایا ہے میں بچے اندر دل کو چار رنگ لایا علی چنگا لگتا ہے جی ماں چنگی ہوئے کر قتل نہ سامنے او بیڑی دیو کنڈے کر کے خنجر چلائے سیدہ دے میری دی آ گئی کول میں دینا ہاتھ زلفا کری ماتم کری ماتم علی دی دی اللہ صدقے زلفا وچ پا صدقے میری دی آ گئی کول میں دینا ہاتھ زلفا زلفا وچ پا اس دنیا تے جتھا نہیں عباس عباس پھرا میں صدقے ہو جاواں وکھائے نوکر دے پاسے میں سرگو جاوا سونی ہائے کیتی نے عزادار شبیر گھوڑے تے سوار ہوئے رکھی نوکر دے پاسے میرے امام نے ایڈا حملہ کیتے فوجا پیچھے تیری زیادہ دے کھڑ کے لڑو میرا اکبر مارا نے واہ بھائی واہ واہ بھائی واہ اجرا کمل اللہ اجرا کمل سیدہ اجرا کمل اللہ سیدہ دے کھڑ کے لڑو میرے تھوڑا نقصان کیتے نے میرا قاسم مارا نے میرے عباس دے بازو قلم کیتے نے عزاداراں شبیر ایو جے حملہ کیتے ڈوگر علاقے والے منبر دی قسم ہے لوگ پیچھے تے بھجن جڑا لوگ پیچھے تے فوجی بھجن منبر دی عظمت دی قسم ہے شبیر گھوڑا واپس والا ہے عزاداراں المال دی لاش تے ہے سیدہ دے عباس ذرا کی کھول پترا موئن لڑدا ویکھ ذرا حسین دی جنگ ویکھ پترا موئے نو لڑدا ویکھ عزاداراں شبیر وت حملہ کیتے ایڈا حملہ کیتے فوجا پیچھے تٹیاں آواز توحید آئی جبرائیل جی رب جلیل ذرا میرے حسین نو لڑدا ویکھ آدھے میرے اللہ میں لی دیا جنگیں ڈٹھیاں علی کھانا بھی کھاندا ہا علی پانی پیندا ہا جویں بھکا دے تسا حسین پتراں دی موت دا موقع ودا لڑدا ہے میں علی دی جنگ بھول گئی ہے میں کری ماتم میں علی اج میں زلجنا دی وفا سنوں نا جتنے دور نزدیک تو ہزار ہے بیٹھے ہو منبر دی عظمت دی قسم ہے آ کے میں علی دی جنگ جبرائیل دے بول گئی جی میں تسا تے بھوکا پتراں دی موت دا مکا حسین بدل لڑ دے میں علی دی جنگ بھول گئی ہے آواز توحید ائی جبرائیل لگا وے صف انبیاء دے وچ میرے سونے محمد نو آ کو اذان دے وے بڑا نمازی حسین
جڑا نماز دا ویلا سی میرے حسین دی تلوار رک ویسی ہے امی بر دل کے علی امی بر دی قسم جبرائیل پیغام پہنچائے چاچا جڑا جبرائیل پیغام پہنچائے محمد مصطفی کربلا دے ٹبے تے کھڑو کیا کہ اللہ اکبر اے سلا کے علی تواڈے رومن دی قسم شبیر لڑدا ودا یا شبیر دی کان تے دو ہتھ آئے ہول لواز بسم اللہ اللہ یا تیری نماز دے لے سیدہ دے کون آواز یہ میں کو سنار میں تیری اما زہرا آدھی والا نالو جا صاف کر دی رہی ہے جتھے سجدہ دے منائی جی لے آؤ تیری نماز دے لاؤ ادھر دارو شبیر ماں دی گل من کے گھوڑا واپس بلایا بھائی جان جڑا گھوڑا بھائی علی عمران جڑا امام نے سلجھن والوں واپس بلایا کتھوں پہ گزرتا امام اتوں پہ گزرتا جتھا اکبر دی لاش پئی آئی کری ماتم ادھر دارو جتھا علی اکبر دا لاش پیا امام جان پائے علی اکبر دا باپ جی موئے پتر دا امام منہ پہ چمدا ایک حرامی وار کیتا زینب دے پھرا تو واگا چھٹ گئی ستارویں قدم پہ سلجھن والوں پتا چلے جو میری زیل خالی ہے واہ بھائی واہ ستارویں قدم پہ سلجھن والوں پتا چلے جو میری زیل خالی ہو گئی ہے جڑے ویلے سلجھنا واپس ویلے جترے سید میں اشارہ کرنا ہے تے ماتم تسا کرنا ہے جدا سلجھنا واپس ویلے میرے ماں مٹی تے منہ دے بھار ٹھٹھا پیا سلجھنا قدم تے مت رکھیا دے مولا جے میری غلطی نال سلجھنا دی اج وفا سنے نا ہن سلجھنا نے کم کرے گی تے بھائی جان جڑی سلجھنا وفا کیتے وہ بھی دستا جڑا حسین انعام دیتے وہ بھی دستا اگر دارو کہانی حالے نہیں تو سب ایک میرے پاس جڑا میں اکسا شبیہ تنا سی من بردی علمت دی گس ہمیں زلجنا نے ڈٹھے کوئی حسین نو تیر پہ مریند ہے کوئی نیزہ مریند ہے کوئی تلوار مریند ہے کوئی پتھر مریند ہے زلجنا نے کم کرے گی تے حسین نو کعبہ بنائے تے زلجنا آپ حاجی بنے ہیں زلجنا نے چکر لاؤنے شروع کی تے کوئی تیر مریند ہے زلجنا سجے پاس جلیند ہے کوئی تلوار مریند ہے سارے جلیند ہے کوئی نیزہ مریند ہے کنڈ جلیند ہے من بردی گا سمجھے امام حال رٹیو سیدہ دے زلجنا میرے نیرے جدہ زلجنا نیرے آئے امام نے گل چپائی پائیں سیدہ دے زلجنا جیڑی تے وفا کی تیے بطول دے پتروں کے تیرے نال وعدہ کرنا 1400 سال دے بعد جتا شہادت میری پڑی سی شبی تیری بڑ سی سیدہ دے میڈیا پوتریاں ہو سر جیڑی گھر جو کدی باہر نائی ہو سر او اپنے چادر تے جو پا کے اکسر دادے دا گھوڑا جو کھا سا کوڑا سا سا نا ڈاڈا کیوے لتھا شاباش سا گوڑا سا زانے ڈاڑا گیوے لتھا میں سد کے جاما سا گوڑا سا چاچا جی حالے میں پڑی رکھا یا میں زول جناد بھی اچھا تب یہ میں بسم اللہ کرا نہیں میں اے نہیں چاندہ جتنے پردے دار بیٹھے ہیں کہنو گھر میں دے دیر ہو جاوے ممبر دی عظمت دی قسم ہے لیکن میں آخر چاہنا کوئی تو بھی آئی بیٹھی ہے جائے شام بج رہے کوئی وہ بیٹھی ہے جائے لاہور بجنے کوئی وہ آئی بیٹھی ہے جائے کم دے پہاڑا چ بجوا بھائی واہ عزداروں بس مکہنے پیا جڑا شبیر گل کیتی ہے سیدہ دے میں راضیاں گھوڑا ٹروائیں عزداروں زلجنا دے مولا کی میں ٹروائیں مولا ہی کہانی یاد آگئی ہے سیدہ دے زلجنا جلدی کر میری نماز دے ویلا کریبے کیڑی کہانی یاد آئی میں کیا دے مولا تیڑے بچپنا میں دے بچپنا تیڑا باب علی میری واگ پکڑ کے توارے گھر گھن آیا تو سا دوئے بیرا میں دے سجو آوے توارے دوئے بھینا میں دے کھبو کھڑی آئے تیڑے باب علی میں نوہ کیا زلجنا گو ڈیلا میں گو ڈیلا آئی تیڑی اممہ کا پاسلا میں پاسلا آیا تو سا یا علی کر کے میری زین چایا وے جدہ میں کھڑا ہویا تیڑی پردہ دار اممہ چادر تطہیر تے جو پا کے گھل آئی آئی میں نو کھوا کیا دیئے گھوڑا یاد رکھے میرے حسین نو کلا نہ چھوڑے
مولا میں کلا کیویں چھوڑا ایک گھٹ پانی دے ہو جا مولا میں کلا کیویں چھوڑا بشری دے قاضی پانی میں سر کیوں جاواں معافی دے بھائی عزادار منبر دی عظمت دی قسم مولا معافی دے بھائی ساری جرات نہیں ساڈا حوصلہ نہیں ممبر دی عظمت دی قسم ہن زلال جلان کم کر گئی تے آدھا مولا کوئی حکم دلا کوئی ڈیوٹی دلا میں کیا کرنے سیدہ دے زلگنا لگا وان میری بہن نوار کے میری بہن زینب نو آنکھے میں تو باہر نہ آوے آدھا دارو زلگنا نے کم کر گئی تے امام دے گرد بہن شروع کی تا پہلے گوڑی لائی عظمت پاس لائے تھے اپنا سر چاہ کے امام دے قدمت رکھیے مقدمین زاگری پڑھ دیوں دے رسول جناب وفا کی تے وے کے پیادے میڈی زین تے چاڑے تے کو گھن ویدا آج نانک شہر بچالے بانج آنکھ سا ہسا ند قبر ہوتے وا اٹھی اپنا وے رے سنبھال سیدہ دے زلجنہ جے میری سن دے میری موک گئی ہے میں لہ گیا سن کے جنہ ماتم کا نئے وکھائے نو کر دے باسے زلجنہ دے مولا کی دے لے منیا سیدہ دے زلجنہ جے لے مینہ چانے وقت من اللہ گھن وانی اکبر دے ہائے لاش ہوتے جیندی ہون مسلحہ دے پئیے ایو پتار جمع نیکو دیکھن دے مید دل بیچ ہس رہت رہی عزادارو امام دے کور دھی آئیے امام دھی نال پیار بیٹھ گئے نینی شمر وے کہدے حسین اے کے لگ دیئے کیوں سڑیئے سیدہ دے کمینہ اے او جے ویلے دھیا سڑیئے نہیں وینیے آپ پہ آوینیے اے کمینہ دیکھ کہ دے حسین تو ٹورے نہ یا میں ٹورا سیدہ دے کمینہ جنگ مردہ لالوں دیئے میڈی دھیئے عزدار حسین سکینہ ٹور پئیے جترے سیدو جملے دی معافی روائے سین سکینہ ٹور دیئے گوتو ہے دے دی پچھو دوئے اس شبیر دیئے ظلپ آج ہاتھ بایا سین سکینہ اچھا وہین کر کے چاچے غازی دے پاس دوڑیے رو رو کے پئیا دیئے دیتا ہے شمار نے خنجا آ چاچا میرا پیو بچوا دیتا ہے شمار نے خنجار چلا آ چاچا میرا پیو بچوا زلفان پیس نال جفا دیوال چھڑا زلفان پیس نال جفا پیو دے قاتل دی منت کی دی ہے اچھا وین کر کے رونیے تیرو رو کے پیا دی ہے رب جینا دے چان دے والے میں کسنے اج پیو دے نالے رب جینا دے چان دے والے میں کسنے اج پیو دے نالے میں دے گلتے خنجار چلا رو دی پی دادی زہرا تھوڑی آواز بتا ساؤنڈ والے آواز بتا حکمت کرا آواز بتا تھوڑا جا آواز بتا رو دی پی دا دارو بھر پئیے گھوڑا بابا جی بھرے خیام آرے پاسے سین سکینہ اٹھی آئیے جتے چاچے غازی دلاش آئی چاچے دلاش تے جھان کے رو رو کے پئیا دیئے تو چھنے آتے مکہ گئی آتے میں نے پیوک کا گئی پیاسے میرے پیو دے سا ماتم حسین